ایک نا ٹائم وہ ڈیا جس لئے میرے نال دے تہجد تے بیٹھے ہیں لاش ایک بے وارسی دی جیب چوں پرچی ملی لاش ایک بے وارسی دی جیب چوں پرچی ملی او دھی دے ہاتھ پیلے نہ کر سگیم چکیتی خودکشی دھی دے ہاتھ پیلے نہ کر سگیم چکیتی خودکشی بوہے بوہے چاہ کے ٹریاں دھی پسندے داج گھٹ اور سونے کرسی والیا تیری بھی دھی میری بھی دھی اور آٹے دے ڈیپو تے وکی چھاپ ایک مٹیار دی آٹے دے ڈیپو تے وکی چھاپ ایک مٹیار دی اور کوئی وڈیرا پا کے آدھائے ہے نشانی یار دی چھیڑ دائے بچیاں نو نینگور چکر چھیڑ دائے بچیاں نو نینگور میاں جی سمجھاونا چھیڑ دائے بچیاں نو نینگور او میاں جی سمجھاونا بال کائے کھیڑے ودا ولدی ڈہی سردار دے اور ابو دی پگڑی خریدن گئی تہائی بازار وچ ابو دی پگڑی خریدن گئی تہائی بازار وچ اتھے جا کے چکی قیمت ابو دی دستار دے مہربانی کہتا ہے جی توجہ پھر پیومتاں چوری پیساں اج چمیٹھے رحم کر ہر پیومتاں اپنا دی گل ہر پیومتاں چوری پیساں اج چمیٹھے رحم کر کان دے منہ وچ ویکھ ٹکڑا بال دے ہاتھ جڑ گئے اور مینوں تاں مکاراں نہ کانوں مکار سے دے او مینوں تاں مکاراں نہ سٹ کے ٹکڑا آکھدائے اینا دے القاب دس جو ووٹ لائے کے ٹر گئے اور جی ڈوگا جا کہتا شکا صاحب ہوٹل تے جو ودکاں کھاندا ہے کدی ودھا کے کھاوے گا ہوٹل تے جو ودکاں کھاندا ہے کدی ودھا کے کھاوے گا ایک بھولی جی ماں دے ویکھو کنے خواب چلاک ہو گئے سمجھی ہوٹل تے جو ودکاں کھاندا ہے ہوٹل تے جو ودکاں کھاندا ہے کدی ودھا کے کھاوے گا ایک بھولی جی ماں دے ویکھو کنے خواب چلاک ہو گئے اور بوگا مصرا سمجھنا وہ میٹھا کھان دے آ شوقینا من وچ جھاتی پا کے دس میٹھا کھان دے آ شوقینا من وچ جھاتی پا کے دس تیری جف دے چسکے دے لئی کتنے جسم چپاک ہو گئے جی پیری پوٹے متھے ٹکا زین بھی ہے تلے گچ پیری پوٹے متھے ٹکا زین بھی ہے تلے گچ اور زیورانو تیلی لاوے جادے منہ دے وچ لگام سمجھنا ذرا سمجھنا ہے تھپکی تے بچ کر پیار نہیں یہ چال ہے اسوار دی
جو ڈوری دے کے آخدا ہے گوڈی سٹ کے کر سلام سمجھی شفقہ سمجھی تھپکیتے بچ کر پیار نہیں اے چال ہے ہسوار دی جو ڈوری دے کے آخدا ہے گوڈی سٹ کے کر سلام رشوت نظم ہے جی تخیل دی پرواز دے وچ اچانک نظر آئی میں کو شکل ہے بیانک تصور دے وچ میں تھیا ہم کلامیں تو کونے کیا ہے کہ تیرا نام ہے اگو تن کے بولی یو تھی کہ ناراضے ہیں کمزور بہوں حافظے دار آزے ہونے نال مینو تو بیٹھوں وسارے تیرے موزے ویتا میں سائیڈاں گزارے سیاہی سفیدی دی مینو ہے قدرت میرا نہ ہے رشوت میرا نہ ہے رشوت سنیں دی ہمیں تے کو اپنی کہانی یہ تاریخ میری ہے کافی پرانی زمانہ قدیم میں ہاموں شفیع بے وارث کتاب میں کو تیرے نبی صدیق اکبر تے دورے ایری وچ فاروق اعظم تے عید غنی وچ میں بالکل یتیمی دی زندگی گزاری رہیم دھکے در در تے کھاندی بیچاری زمانے تے گو انقلاب آئے لکھاں میرے منہ تے لگیاں مجھیں پاسے تکا حکومت جدا آ گئی غزنوی دی تھائی رج کے بربادی قسمت میری دی او دے جملے میرے اڑا دیتے ہوشے میں ہاں بہت شکن میں نہیں بہت فروشے تھیو مغلیہ دور وچیں ذلیلے نہ بربادی اپنی دی دپ دی دلیلے جہانگیر دی میں زنجیری ہلائی تے وچھا جہاں گپائی دہائی میں اکبر ہمایوں نو فریاد کیتی اورنگزیب نو ساری روداد کیتی ظفر نو سنایا دکھاں دا فسانہ میں کو خالی ہاتھ کیتا سب نے روانہ گئے مغل شہزادے انگریز آئے مجاتا میرے دے چ خالق بھمائے یہ ڈٹھائی ناندے بھی سگمیں رواجن الادین ہو کے بھی منصف مزاجن انگلینڈ گئیم تے امریکہ گئیم مروس چی گئیم تے افریقہ گئیم سری لنکا بھارت تے جاپان گئیم عرب عراق تے ایران گئیم انڈونیشیا ترکی تے چین گئیم مصر لیبیا تے فلسطین گئیم کتھائیں نہ ملی سر لکاون دی جائے کتھائیں قید بوگی کتھائیں ہاتھ کٹائے اور اسے حال وچ آ گیا سن 47 میرے مقدر دے گلشن دا مالی چمن ویسی تیری امیداں دا کھیلے بھلا ہوئی کاؤنے میں محسن تو پچھا میں پٹواری ہاں اس ادا نال دسے جداں قائد اعظم نے فرمائی رحلت تے وقت آمنے آ گئے قائد ملت برادی صلاح نال روڑا ہٹایا میں تقریر کر دے نو پنڈے مرایا کہ بس وقت آہن جو پنجے گھیو وچ رہیوں مگاں اگاں مسنکاں دی تو محسن دیا دیکھاں کو کیویں وساراں اے دے پاروں گل آیا تحصیلداراں میرا ویک کرتب غلاماں ہے گھر وے نظام دے نہ انتقال صدر وے اور حکم آ گیا اشتمال اراضی مرج محکمہ مولنو کی ترازی تے جٹاں تو بدلے میں گن گن چکائے اے ٹومباں تا کیا تند کپڑے بچائے نہ کوئی ٹیڈی بکرا نہ لیلا نہ ککڑ نہ چھانجو گا روکھے نہ ہل جوگی لکڑ مجسٹریٹ سیشن تے اے سی سیول جج میرے ہی دم نال اینا دی سج دج میرا نام جپ دے نے ہر ایک قدم تے اہن شو دے میرے ہی رحم و کرم تے جے میں نال بھائی ٹائم تھوڑا جے میں نال ملزم دے ہوواں ضرور مدعی ہے کوڑا گواہی نے کوڑے بجائے قاتل نو دیون دے پھانسی اصول ٹلاوین گواہ نو بیاسی تے سبحان اللہ جیڑے ریڈر انہاں دے جوانیاں مانن میرے گیت گاندے دیو نوٹ دستا بنو گھر سویلے نہیں تا ملے تاریخ دیگر دے ویلے
دس دیو نوٹ دستا ونجو گھر سویلے دیتا ملے تاریخ دیگر دے ویلے اے انج روز وے دے نے ملزم دی بوگوال جویں وے دکان لسے ڈگے دی ڈول دیوانی عدالت ہوئی اپنے گھر دی میو دی غلامہ او میری ہبر دی میری اپنی مرضی جے دل نال چاواں نہ تاریخ 5 سال پورے لواواں سوال جائی دے بھانے مکے دی حاجاں تے اے دے شرم تے بھرم دی ملاجاں وڈیری عمر ہووے ایسی دی شالا اے دے جی دیاں مینوں دھوپے نہ پالا کلر کا میرا چون رکھیا بھرم میں کرا دے ساری مثال میں ہضم میں سمجھتے آئی رہی ہے جی تے سبحان اللہ جو وجنسی نقولے دیو تے لیو وے انہاں دا اصولے دیو ون کے فارم جے 2 جنوری نو اگوں آکھے نہ جاویں 9 فروری نو جے ہر سجے دے وچ ہوے نوٹ ساوا کیوں ناراض ہونا ہے لائے ون دیراوا پولیس نال بھی میری سنو نا پولیس نال بھی میری اینجل لگی ہے چوراں نو معافی تے مچ گئی ڈکی ہے پولیس نال بھی میری اینجل لگی ہے چوراں نو معافی تے مچ گئی ڈکی ہے اے ایسا ہی محرر تو لائے کے صلاح ہے سچو میرے نال کیتا نکاح ہے ہم اوپر دے گھر دی گئے جنج نالے قریشی تے بروان سید سے آلے انہاں لینڈ لارڈاں نو نقلی بنایا زمینداراں ان میری عزت بنائی چداج وچ غریباں دی عصمت حکائی اور مکو جیل والے بھی ڈاڈھے پیارے میرے دل دا چینن میری اکھ دے تارے میرے دل دا چینن میری اکھ دے تارے اور نویں قیدی دی جیب انجے ٹٹولن جویں کھرلی وے کترا ککر پھرولے بھائی میں خود ایک ٹیچر تے وقتوئی ٹیچر دے وال میں روانہ ہے گو علم پیشہ ہے پیغمبرانہ سنائی رہا تے کو تیری کہانی ہے پھٹ گئی ہے آئی کل تو ساڑی بھی تانی گڑا فنڈ سید فنڈ تے فنڈ فریدے کٹوتی تے انجن کٹوتی تے عیدے تے بالاں کولو ماں تے مکسر پٹائے تے تسبیح دے منکیاں تے فانڈن گنائے جے وی ایس وی پی ٹی سی ٹی مریدن پروفیسراں توڑی میلے خریدن کوئی میں تو چھڑکن لگے جے مبادہ ٹیوشن کہاں اوڑ لیندی لبادہ چوک دین دے ول قدم میں ودایا انہاں راہبرانوں میں اپنا بنایا ادا کرنا ہوئی جے حج دا فریضہ میرے پیر نپے نو تعمیل سی ویزا جداں حج تو ولےو تیرا ساتھ دے ساں تیرے خرچ نالوں میں دوڑا چکے ساں ایمان اپنا چھوڑا بھی مکے دے نیڑے او دے بدلے لایا بھی سونے دا ڈھیر جداں ٹیکس والے چ پڑتال کر سے پوری صاحب بچے سے وہی جیب بھر سے مسیتاں دے وچ بھی ہے میرا قیام جے گوگے نہ